سورت دا نام ہے سورہ ہود تے پارہ 12واں. حضرہ غور کریا جے حضرت ابراہیم علیہ السلام دے کول فرشتے آندے نے اے آئے تے قوم لوط تے عذاب لے کے نے تے رب نے کیا بھی جانا تے تہاں ہے ہی ہے تے ننگ دے میرا بھی ایک سنا دے دیا جی. اللہ اللہ حق اللہ قرآن سن لو تے سینے ٹھار لو. اللہ فرماندے نے وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا إِبْرَاهِيمَ بِالْبُشْرَى قَالُوا سَلَامًا قَالَ سَلَامٌ فَمَا لَبِثَ أَنْ جَاءَ بِعِجْلٍ حَنِيذٍ فَلَمَّا رَأَى أَيْدِيَهُمْ لَا تَصِلُ إِلَيْهِ نَكِرَهُمْ وَأَوْجَسَ مِنْهُمْ خِيفَةً قَالُوا لَا تَخَفْ إِنَّا أُرْسِلْنَا إِلَىٰ قَوْمِ لُوطٍ وَامْرَأَتُهُ قَائِمَةٌ فَضَحِكَتْ فَبَشَّرْنَاهَا بِإِسْحَاقَ وَمِنْ وَرَاءِ إِسْحَاقَ يَعْقُوبَ قَالَتْ يَا وَيْلَتَىٰ أَأَلِدُ وَأَنَا عَجُوزٌ وَهَٰذَا بَعْلِي شَيْخًا إِنَّ هَٰذَا لَشَيْءٌ عَجِيبٌ. حضرت ابراہیم علیہ السلام دے کول فرشتے آندے نے قوم لوط تے عذاب لے کے تے اللہ فرماندے نے میرے فرشتیو جانا تے تساں ہے ہی ہے تے میرے ابراہیم خلیل الرحمن علیہ السلام نو جا کے پیغام ہی دیندے جایا جے تے فرشتے آندے نے حضرت ابراہیم علیہ السلام مہمان نواز بڑے نے تے حضرت ابراہیم نے ویکھیا مہمان آگے نے انہاں نے جلدی ایک بچڑا ذبح کر دیتا ہے. بچڑا ذبح کر کے او دا گوشت بھن کے تے تل کے فرشتے آندے سامنے رکھ دیندے نے. اے مہمان نوازی ائی تے پوچھتے رہنے ہیں نا حضرت آئے ہو ٹھنڈا چلے گا گرم چلے گا کی پسند کرو گے اسے معاملے جی تے جڑا کوئی سیانا ہوئے نا سیانا مرتضی ورگا واندا پہلو بھی ٹھنڈا چلے گا بعد گرم چلے ہیں وہ بول دے نہیں یہ بھی ہے نا اہی تے ٹھنڈے تے لیکن حضرت ابراہیم نے پوچھیا نہیں کون ہو کتھوں آئے ہو کیویں آئے ہو بچڑا ذبح کیتا ہے تے اگلی گل سن لے میرے عقیدے دی حضرت ابراہیم علیہ السلام نو پتہ ہی نہیں کہ آن والے فرشتے نے نال دے کمرے چ بچڑا ذبح ہو رہا ہے تے فرشتے نال دے کمرے چ بیٹھے نے تے فرشتیاں نو بھی علم نہیں کہ نال دے کمرے چ بچڑا ذبح ہو رہا ہے. اگر انہاں نو پتہ ہوندا تے کدی ذبح کرن نہ دیندے تے نبی خلیل نو علم غیب ہوندا بھئی آن والے فرشتے نے فرشتے تے کھاندے ہی نہیں او بھی کدی بھی بچڑا ذبح نہ کر دے. اے میرا مسلک تے منہج تے دعوت تے پیغام ہے پوری کائنات دے اندر ساڈا اعلان ہے کہ علم غیب جڑا یہ اللہ دی صفت اللہ دا خاص ہے. علم غیب نہ کوئی نبی جانتا ہے تے نہ کوئی ولی جانتا ہے تے نہ کوئی فرشتہ ہی جانتا ہے. اللہ اللہ حق اللہ فالم جدو رکھیا نا سامنے بچڑا ذبح کر کے پن کے رکھیا تال کے رکھیا شوربہ نہیں بنایا روسٹ کر کے اگے رکھے ہے فَلَمَّا رَآئِدِيَهُمْ قرآن میں تیری عصمت تو قربان جاواں فَلَمَّا رَآئِدِيَهُمْ لَا تَصِلُ إِلَيْهِ نَكِرَهُمْ وَأَوْجَسَ مِنْهُمْ خِيفَةً تے جڑے مہمان نے ایک کھانے والا ہاتھ ودھاندے ہی نہیں ایک گوشت کھاندے ہی نہیں تے او دو مہمان جڑا کھاندا نہیں سی نا انہوں اپنا دشمن سمجھیا جاندہ سی. اے جڑے نے جدو کھانے وال ہاتھ وداندے نہیں وَأَوْجَسَ مِنْهُمْ خِيفَةً تے حضرت ابراہیم علیہ السلام جی گبرا جاندے نے پریشان ہو جاندے نے تے جدو فرشتیاں نے ویکھیا کہ ابراہیم پریشان ہو گئے نے ساڑھے نہ کھان دی وجہ تو فرشتیاں دے نے قَالُوا لَا تَخَفْ
او خلیل الرحمن علیہ السلام گھبراؤ نہ پریشان نہ ہوو اسی نوریاں نوری کھاندے بولو اسی فرشتے ہاں فرشتے کھاندے یہ کیسا نوری ہے پیغمبر دے بارے عقیدہ رکھنا ہے کہ نبی نوری ہے میرے آقا تے کھاندے بھی رہے نے تے میرے نبی پیندے بھی رہے نے میرے آقا کپڑے پہندے بھی رہے نے میرے پیغمبر قضائے حاجت کر دے او اگر نبی نوری ہوندا تے پھر زمین تے بسن والے نو کھان پین دے طریقے کون دستا ویکھ لینا اگر نبی نوری ہوندا تے جیڑے مسائل انساناں تے بشراں نو پیش ہوندے نے اے پھر ساریاں دعاواں کنے دسنیاں سی جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام بشر نے لیکن میرا عقیدہ اے وے جنس تے اعتبار نہ بشر نے تے لیکن شان تے مقام دے لحاظ نہ سید البشر نے اچھی بولو کی نے سید البشر نے جدو اے ویندے نے فرشتے آندے نے گھبراؤ نہ جناب انا ارسلنا الى قوم لوط اسی تے قوم لوط تے عذاب لے کے آئے ہاں وامرأتہ قائمۃ فضحکت فبشرناہا باسحاق ومن وراء اسحاق یعقوب جناب اسی آئے ہاں اسی تے تھوانو خوشخبری دین آئے ہاں اللہ تھوانو پتر دے گا جدا نا اسحاق ہوئے گا تے پھر اللہ اسحاق نو بھی اگو پتر دے گا جدا نا یعقوب ہوئے گا پتر تے پوترے دی خوشخبری دین آئے تے جدوں یہ گل سن دیاں نے حضرت اماں جی سارا تے اسراں دروازے تے پیچھے کھلوتیاں نے تے آس پیندیاں نے تے قرآن کی آندہ فرشتے آندے نے اللہ اللہ اماں جی سارا کی آندیاں نے قالت یا ویلتا کہو سبحان اللہ قالت یا ویلتا اعلد وانا عجوز وہذا بالی شیخا وے آن والے ہو کی ویندیاں گلاں کر دے ہو میں بھی باجاں تے میرا خامد بھی بڑھا ہو گیا ہے ایک کیویں پتر ہو سکتا ہے اللہ میں تیریاں قدرتاں تو قربان جا نہ دے میں تے جوانی چنا دے میں جے دل تے آئے تے 120 سال دی عمر چی دے چھڑے رب دسنا چاہتا ہے اور میں نہ دیواں تے جوانی چ نہ دیواں جدو نبیاں دے دل کر دے نے اولاد ہو جائے رب نہیں دیندا تے جدو نہیں دل کردا رب دے کے دستا ہے کائنات والو جو نبی چاہے وہ نہیں ہوندا جو رب چاہے وہ ہوندا تو آنا جو اللہ تو دا رسول چاہے نہیں ہائے اماں جی سارا آندیاں نے کیویں دی گل کر رہے ہو میں باج میں تے اولاد جنم دے قابل ہی نہیں تے خامد میرا بڑھا ہو گیا ان ہاذا اے قرآن جا قرآن ان ہاذا لشیء عجیب ایک کنی عجیب گل ہے کہ ساڑھے وال اولاد ہوئے گی ساڑھے وال بیٹا ہوئے گا تے فرشتے اگوں کی آندے نے کلی اماں جی سارا نے فرشتیاں دا عقیدہ سن لے کی ہے جیڑا عقیدہ آسمان دے ملائکہ دا اے عقیدہ مسلک علی حدیث دا عقیدہ کی ہے لاہوریو فرشتے آندے نے قالو اتعجبین من امر اللہ اللہ جس نبی تے چٹھی اتاری او دے روزے تے کروڑا رحمتہ نازل فرما قالوا اتعجبین من امر اللہ رحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت اے نبی دے گھر والے ہو اہل البیت کلی بیوی کلی اماں جی سارا نو قرآن نے اہل بیت آکھیا اہل البیت انکا حمید مجید اجے بھی نہیں سمجھے تے میں قرآن دا ایک اور مقام سنا دیا
کتے رہ نہ جایا جے. سورت دا نام سورہ القصص ہے. اللہ اللہ حضرت موسیٰ علیہ السلام جدو پیدا ہوئے نا تے فرعونیاں دے ڈر تو موسیٰ دی ماں گھبرا جاندی ہے. آن کے فرعونی تے میرے بچے نو مار دیں. کیوں؟ انہیں 70,000 بچہ قتل کرایا فرعون نے کہ موسیٰ نہ پیدا ہوئے. تے رب باندے نے تو چاہنے موسیٰ پیدا نہ ہوئے تے میں رب چاہنا پیدا ہوئے. تو بچے قتل کرائے نے موسیٰ نہ پیدا ہوئے. موسیٰ نو جمن نہیں دینا. تے جے موسیٰ میں تیرے گھر چ نہ پالیا تو مینوں بھی رب کنے کہنا ہے. وہ بول دے نہیں. دیکھو نا قرآن جے اللہ فرماتے ہیں وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ فَأَنْ أَرْضِعِيهِ فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي إِنَّا رَادُّوهُ إِلَيْكِ وَجَاعِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ. اے ام موسیٰ پریشان نہ ہو گھبرانا. جدوں تیرے دل دے اندر ڈر پیدا ہوئے میرے موسیٰ نو میرے نبی تے اپنے بیٹے نو ایک صندوق چ بند کر کے دریا دیاں لہراں دے سپرد کر دیں. ایک وقت آئے گا او جڑیاں لہراں نے نہراں دیاں لہراں نے ایک وقت آئے گا اِنَّا رَادُّوهُ إِلَيْكَ وَجَاعِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ. ایک وقت آئے گا میں اس موسیٰ نو تیری گود چ واپس لے کے آواں گا. اے فرعونی جلاداں دا جدوں بھی ڈر لگے تے ہن ویکھو نا وہ جڑا صندوق سی نا جدے بند کیتا ایویں رڑدا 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 فرعون دے محلہ نہ آن کے لگ گیا. تے اماں جی آسیہ اللہ اللہ اجے کلمہ نہیں پڑھیا تے محل دے اوتے اپنیاں نوکریاں دے نال نوکرانیاں دے نال نے تے ویکھیا ہے کہ صندوق رڑدا رڑدا آیا ہے تے آن کے محلات دے دیواراں نہ ٹکرا جاندا ہے. اتوں پیغام بھیجیا اے جڑا صندوق رڑدا آیا دریا چ اینو پھڑ کے لیاؤ. جدوں ویکھیا کھولیا تے وچ ایڈا سونا بچہ ہے کہ اس علاقے چ ایڈا سونا ہے ہی کوئی نہیں. تے نبی ہوندے ہی سونے نے. او کوجا نبی نہیں کانا نبی اکھوں لبے نہ نبی نہیں. نبی کوجا نہیں ہوندا نبی ہوندا تے سونا ہوندا. وقالت امرأۃ فرعون قرۃ عین لی ولک لا تقتلوہ عسیٰ ان ینفعنا او نتخذہ ولدا وہم لا یشعرون. بی بی آسیہ اولاد کوئی نہیں. اولاد دی بڑی تھوڑ ہے. اللہ جڑے بے اولاد نے نیک اولاد نصیب. اللہ جنہاں نو بیٹیاں دیتیاں نہیں بیٹے عطا فرما. بیٹے دیتے نہیں بیٹیاں عطا. یہ تھوڑ بڑی ہوندی ہے. اس اولاد کو سکھ ملے نہ ملے لیکن جس گھر چ بچی بچہ چلدا نظر نہ آئے وہ گھر وی لاہوریو قبرستان ہی ہویا کردا ہے. اللہ اللہ اولاد کوئی نہیں ہے. فرعون نے اپنے آپ نو رب منواندا پر اولاد. حضرت علی حجویری دیاں 3-4 بیویاں نے لیکن اولاد کوئی نہیں. تے جدی اپنی نہیں انہیں تینوں کی دینا ہے. ایک مولوی آندا ہی تے تینوں پتہ نہیں دیندا ہی ہوئے جدی اپنی نہ ہوئے. انا للہ و انا. اب دیکھو نا عقیدہ نوٹ کر لے. اولاد کوئی نہیں جڑا آندا میں رب ہاں. تے بی بی آسیہ نے بچہ ویکھیا بڑا سونا ہے تے بی بی آسیہ نے آرڈر کر دیتا ہے لا تقتلوہ اینو قتل نہیں کرنا. عسیٰ ان ینفعنا او نتخذہ ولدا. ان قریب اسی اینو اپنا پتر بنا لوانگے. یہ جوان ہو کے ساڑے بڑھاپے دا سبب بنے گا. واللہ تو ہی جانے تیریاں حکمتاں نو کون جان سکتا ہے. آرڈر ہو گیا ہے. تے فرعون دا جناب ٹھیک ہے ہن دائیاں دا انتظام کیتا جاندا ہے. تے بھی حضرت موسیٰ دی جڑی بہن ہے وہ بھی نال نال ہی کنارے چل دی آ رہی ہے.
وہ بھی انہاں لوگاں دے وچ کھڑی ہے تے ہن دائیاں بلائیاں جاندیاں نے مختلف علاقیاں دے وچوں انتظام ہو رہا ہے تے قرآن اندہ پیا وقالت لأختہی کسی ہے فبصرت به عن جنوب وهم لا يشعرون بہن بھی ایک پاسے کھلوتی ہے کسے نو نہیں پتا ہے موسیٰ دی بہن ہے قرآن اندہ وحرمنا علیہ المراضع من قبل فقالت حل ادلکم جدو ساریاں دائیاں بلائیاں جاندیاں نے اللہ فرماندے میں ساریاں دائیاں نو اسی نبی موسیٰ تے حرام کر دیتا ہے کسے دائی نو نبی موسیٰ منہ لاندے ہی نہیں تے سیر تے حضرت موسیٰ دی پین کھڑی آندی ہے اگر تسی کہو حل ادلکم علی اہل بیتن میں بھی تھانوں خبر نہ دے اپنے گھر والے ایک دائی میں بھی دسنی ہے وہ دائی دے واسطے بڑی مہربان ہوئے گی میں بھی ایک دائی دی خبر دینی ہاں وہ دائی دے واسطے بڑی پیار کرنے والی ہوئے گی کہنے لگے کیوں نہیں جلدی جلدی جاندیاں نے تے اپنی ماں نو بلا کے لے آندیاں نے نبی موسیٰ علیہ السلام نو پھڑ دیاں نے تے نبی موسیٰ اپنے ماں دے سینے نہ چمٹ جاندے نے عرشاں تو آواز ہوندی ہے اے ام موسیٰ میں تیرنا وعدہ کیتا سی ایک وقت آئے گا موسیٰ تیری گوچ واپس تے ہونے اسرا کرنا اے ام موسیٰ جی اللہ جی فرمایا ہون اپنے بچے نو ویک کے اکھاں ٹھنڈیاں کری جا دودھ بھی پلائی جاتے جیڑا وظیف ہے وہ فرعون کو لئی جا ہون نبی موسیٰ دی کلی مانو قرآن نے کیا کیا وہ بولو تے صحیح تے ساریاں بیویاں ایک دن نبی علیہ السلام کو آندیاں نے محبوب جی بخاری جے بخاری سی البخاری اے کیسرو کسرا دیاں عورتاں انہا زیور پاندیاں نے تے سانو بھی چاہی دے تے اسی آخر تھوڑیاں بیویاں ماں ایک کو ماریاں موٹیاں تھوڑیاں ماں تے سانو بھی چاہی دے زیور اللہ جدو انہا مطالبہ کیتا نا تے نبی علیہ السلام ناراض ہو کے چلے گئے تے پتہ جی کتھے رہے لو جو اللہ اماں جی عائشہ دے حجرے تے اتے ایک حجرہ سی پورا مہینہ ہو دے چی رہے پہ ایک مہینہ میں تھوڑے گھر نہیں ہونا رہے اماں عائشہ دے حجرے تے اتے 29 دن گزر دینے تے حضرت آقا علیہ السلام تشریف لائے تے 29 دینے تے جدو اماں عائشہ دے حجرے چ پیر رکھ دینے تے میری تیری ماں اماں جی عائشہ فرماندیاں نے سونیا تسی فرمایا سی ایک مہینہ نہیں ہونا آج تے 29 دن ہوئے نے فرمایا عائشہ پریشان نہ ہو عربی مہینے 29 دنہ دے بھی ہندے نے تے اماں عائشہ دا بستر کی دا بستر اماں عائشہ دا بستر لاہوریو جبریل وہی لے کے آؤندہ ہی نہیں جب تک بستر عائشہ دا ہندہ نہیں یہ بھی خاصا میری ماں نو ملے ہے اماں جی فرماندیاں نے میرے رب نے او انعام کر چھڑے میں ساری زندگی اللہ دے کے سجدے چ پئی رواں تے میں او دا شکریہ ادا نہیں کر سکا یہ بھی میرے انعام ہے حضرت اماں جی ام سلمہ نو بھیجیا نا بیویاں نے ساریاں بیویاں نے 2 گروپ سن حضرت عائشہ حضرت حفصہ حضرت سودا ایک گروپ علیحدہ سی اماں جی ام سلمہ تے دوجیاں بیویاں دا گروپ علیحدہ سی جدو آقا اماں عائشہ دے گھر ہوندے سن ادو صحابہ تحفے بڑی کثرت نہ بھیجدے سن تے دوسریاں بیویاں دے گھر آپ جاندے نہیں سن بھیجدے صحابہ نہیں انہیں لوگ تحفے بھیجدے سن اماں عائشہ دے گھر تے اماں جی ام سلمہ نو بھیجیا ہے پہ جا کے اللہ رسول نے گل کر کے پہ جدوں عائشہ دے گھر تسی ہوندے ادو بھی تحفے بھیج دینے جدوں ساڈے گھر آؤ صحابہ نو کہو ساڈے گھر اج بھی تحفے بھیجن تے آقا فرماندے نے سلمہ
سلمہ لا توزینی عائشہ، عائشہ دے بارے چ منو دکھ نہ دے، عائشہ دے بارے چ دکھ نہ دے۔ حضرت اماں جی سلمہ فرما دیا نے جدو جگاں دے پیر کو میں گل سنی ہے تے میں کہنی ہاں سونیا میں معذرت چاہنی ہاں اگر تھانوں میری طرفوں دکھ پہنچیا ہے تے بیبیاں کو آنا گیا حضرت فاطمہ الزہرا نو بھیج دیتا ہے آپ دی بیٹی نو کہ جگاں دے پیر فاطمہ نہ پیار بڑا کر دینے۔ فاطمہ نے آن کے گل کیتی ہے، آقا فرماندے نے فاطمہ کیا تو نہیں چاہتی جدے نہ تیرا باپ محبت کر دے تمہیں او دے نہ پیار کر؟ تینو پتہ فاطمہ زمین دی ترتی تے ساریا بیویاں دے وچوں میں سب تو زیادہ پیار کرنا تے عائشہ نہ کرنا۔ اماں جی عائشہ دا بستر ہے تے قرآن تو ہن وہی نازل ہوئی جے، قرآن سن لو تے کلیجے ٹھار لو۔ اللہ فرماتے ہیں یا ایوہ النبی کل ازواجکا ان کنتن تریدن الحیات الدنیا وزینتہا فتعالین امتعکن واسرحکن سراحا جمیلا وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ فَإِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْمُحْسِنَاتِ مِنْكُنَّ أَجْرًا عَظِيمًا۔ اے نبی دیو بیویو اگر تھانو دنیا دا مالو منال چاہی دا مال لیں دیاں جاؤ تے نبی دے کارچو نکل دیاں جاؤ، اگر آمینہ دا لال چاہی دا تے پھر دنیا دا مال نہیں ملے گا۔ کتاب التفسیری سورہ احزاب دی تفسیر لکھ دیا امام بخاری رحمہ اللہ نے الفاظ آنے جدو ایت نازل ہوئی آقا فرماندے نے عائشہ تمہیں باپ ابو بکر نہ مشورہ کریا تینوں مال چاہی دا کہ آمینہ دا لال چاہی دا تے نال آقا فرماندے نے عائشہ فیصلے چ جلدی نہ کری تینوں پتہ ہے کہ میں محمد تیرے تو بغیر نہیں رہ سکتا، جلدی نہ کری۔ اللہ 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 حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کی فرما دیا نے سن لو جواب ماں دا جیڑا عقیدہ میری ماں دائی اس زمین دی ترتی تے ہوئی عقیدہ اہل حدیث دے۔ اماں جی فرما دیا نے محبوب جی مینو ایک بات دا جواب دیو نا میں قرآن حدیث سنن تو بعد باپ ابو بکر دے دروازے تے مشورہ کرن جاواں گی میرا ایمان سلامت رہ جائے گا۔ تے میری تیری ماں قرآن سن کے حدیث سن کے ابو بکر دے دروازے تے جائے مشورہ کرن او دا ایمان تے سلامت نہیں رہندا۔ میں تے تو قرآن حدیث سنن تو بعد امام ابو حنیفہ دے دروازے تے جائیے رحمت اللہ علیہ، امام شافعی دے دروازے تے جائیے یا کسے پیر بزرگ دے دروازے تے جائیے ساڈا ایمان کی میں سلامت رہ جاندہ ہے۔ تے اللہ فرماندے نے یا نساء النبی لستن کا یا نساء النبی من یأتی منکن بفاحشۃ مبینۃ یضاعف لها العذاب ضعفین وکان ذلک علی اللہ یسیرا ومن یقنط منکن للہ ورسولہ وتعمل صالحا نؤتها اجرها مرتين واعتدنا لها رزقا كريما۔ اے نبی دیو بیویو اگر تسی گناہ کرو گیاں تے تھانوں عذاب بھی ڈبل ہی دیاں گا، اگر نیکی کرو گیاں تے نیکیاں دے اجر بھی ڈبل دیاں گا، کیونکہ تسی یا نساء النبی یا نساء النبی یا نساء اے نبی دیو بیویو امراتن دی جمع نساء یا نساء النبی لستن کا احد من النساء اے نبی دیو بیویو تسی عام عورتاں ورگیاں عورتاں نہیں جے۔ اللہ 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 اگے کیے
انتا کئی تننا، اے جڑی تننا تے پیچھے من کننا، اے جمع مؤنث دی ضمیر ہے، یہ ساریاں بیویاں نو اللہ خطاب کر دے، نبی دیاں ساریاں بیویاں اللہ فرماندے نے تقوی اختیار کر دیاں رے آجے فلا تخزان بالقول فیتمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا۔ تو آدھے دروازے تے کوئی بندہ ہوندہ ہے تے انہوں نرم لہجے چ جواب نہ دیا جے، بولنا تے اچھے طریقے نہ بولنا، بہتا کرخت تے سخت بھی نہیں بولنا، تے دجی گل اے وے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ، اے نبی دیو بیویو اپنے کراچ ٹھہریاں رے آجے وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى، جیڑیاں جہلیت دیاں عورتاں نے انہاں دی طرح بناؤ شنگار کر کے کراچوں نہ نکلے آجے، وَاقِمْنَ الصَّلَاةَ نماز پڑھ دیاں رے آجے، وَآتِينَ الزَّكَاةَ زکاة دین دیاں رے آجے، وَآتِينَ اللَّهَ وَرَسُولَهُ تے اللہ دے رسول دی اطاعت کر دیاں رے آجے، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اے نبی دے گھر والے اسی ارادہ کر لیا تھوڑے کو نپاکی نو دور کرن دا، تھانو اسا پاک کرنا ہے، ہمیشہ ہی پاک کرنا ہے، وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ ہن اہل بیت دا لفظ آیا تے پیچھے خطاب کی نہ ہو رہا ہے، اگر بیوی اہل بیت نہیں تے میں کائنات کسے نو اہل بیت منتا ہی نہیں۔